اور اللہ پاک انہوں صحت والی لمبی زندگی عطا فرمائے اور ایسے ہی طرح اللہ دا قرآن اور سونے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان یہ سناندے رہیں۔ تو اب میں حضرت مولانا قاری محمد خالد مجاہد صاحب کے خطاب سے پہلے ان کے ساتھ آئے ہوئے ہمارے دوست نعت خان بھائی شیخ سیام شکور صاحب کے اوان اور نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کرن اور اس تو بعد انشاءاللہ قاری صاحب دا خطاب شروع ہو جائے گا۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ سلام لینا سنت جواب دینا ہر مسلمان تے فرد ہے، سلام دا جواب بیداری دنال دیو۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ حمد باری تعالیٰ اور نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم کا چاند اشعار پیش کر کے اجازت چاہوں گا۔ بڑی محبت کے ساتھ ذوق شوق کے ساتھ توجہ کے ساتھ سماعت فرمائے۔ آپ ذرا بیدار ہو جائے، ہوشیار ہو جائے۔ استاد محترم قاری القرآن حضرت مولانا قاری محمد خالد مجاہد صاحب حافظ اللہ تعالیٰ ان کا جاندار شاندار بیان سننے کے لیے تیار ہو جائے۔ حمد باری تعالیٰ تو اپنی گال دا آغاز کروں گا، جس بائی نو جملہ اچھا لگے بلند آواز نہ سبحان اللہ کہہ دیجئے۔ تیرے نام تو شروع کیتی یہ گل مولا تے تیرے ہاتھ وچ لجا ساریاں نے۔ تیرے نام تو شروع کیتی یہ گل مولا تے تیرے ہاتھ وچ لجا ساریاں نے۔ تے تیرے آسرے تے تیری سو ربا بنا پڑا اڈاریاں ماریاں نے۔ تے بنا جاگ دے دودھ نہیں جم سکدا، اسا کیتیاں کوششاں ساریاں نے۔ تے جنہ تیرا در مولا چھٹ دیتا، اونا جتیاں بازیاں ہاریاں نے۔ اور جس رستے تو سنت دی مہکے آوے، جس رستے تو سنت دی مہکے آوے، اس رستے تے چلنا چاہیے۔ جیڑا پاک نبی دی توہین کرے، انہوں سولی تے ٹنگنا چاہیے۔ بڑی محبت والے جملے، بڑے پیار والے جملے پیش کر لگا۔ توجہ میری طرف فرماؤ، انشاءاللہ توڑا ایمان تازہ ہو جائے گا کہ ساڈے وچ کیڑا کوئی کمال رکھے ساڈے وچ کیڑا کوئی کمال رکھے رب دیاں رحمتاں سنبھال رکھے جی، رب دیاں رحمتاں سنبھال رکھے اور سارے اوندے در اتے ایوے رکھیے، سارے اوندے در اتے ایوے رکھیے۔ اوے جیوے سوہنے آقا تے بلال رکھے اوے جیوے سوہنے آقا تے بلال رکھے اللہ دیاں رحمتاں سنبھال رکھے جی، ساڈے وچ کیڑا کوئی کمال رکھے رب دیاں رحمتاں سنبھال رکھے اور روندے رہے آقا اس امت نو بخشوان لئی۔ اوے روندے رہے آقا اس امت نو بخشوان لئی۔ جی کنہ ساڈا سوہنے نے، جی کنہ ساڈا پیارے نے خیال
رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا جی ساڈے وچ کیڑا کوئی کمال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا اور جیڑا دین تو سب کچھ وار دیندا ہے جیڑا دین تو سب کچھ وار دیندا ہے اونوں کدی رب نے کنگال رکھیا اونوں کدی رب نے کنگال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا جی ساڈے وچ کیڑا کوئی کمال رکھیا اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا اور بڑے پیار والے جملے پیش کر لگا تسی پیار نال سنو میں پیار نال سناواں محبت کرو نہ ستارہ چک دے رہن والے ہو کہ میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ ہے میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ ہے سب سوہنے تو سونا سب سوہنے نالو سوہنا حسنین دا نانا ہے تیرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ ہے سب سوہنے تو سونا حسنین دا نانا ہے اور رب قسم اٹھایا نے رب قسم اٹھایا نے وچ قرآن دے آیا نے رب قسم اٹھایا نے وچ قرآن دے آیا نے کہ چہرہ میرے آقا دا چہرہ میرے مرشد دا جی میں حسن خزانہ ہے تیرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ ہے سب سوہنے تو سونا حسنین دا نانا ہے اور کیوں آقا میں جانور گا کیوں آقا میں جانور گا جگ جان دا سارا ہے کیوں آقا میں جانور گا جگ جان دا سارا ہے کہ چہرہ میرے آقا دا وہ چنوی میرے آقا دا چنوی میرے مرشد دا چنوی میرے مدنی دا ہوئے بنے دیوانہ میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ سب سوہنے تو سونا حسنین دا نانا اور ابو بکر عمر دی کی شان سناتے نو ابو بکر عمر دی کی شان سناتے نو اوے میرے آقا دیا قدمہ میرے آقا دیا قدمہ وچ دوان دا ٹھکانا میرے مرشد دیا قدمہ وچ دوان دا ٹھکانا سب سونے تو سونا حسنین دا نانا میرے آقا دیاں صفتاں تیرے آقا دیاں صفتاں پیا کر
سرکار دا زمانہ ہے سب سونے تو سونا حسنین دا نانا